کا خطاب ہوگا۔ آپ احباب تشریف رکھیں، اللہ آپ کا بیٹھنا اپنی بارگاہ میں قبول فرمائے اور ہماری اس آج کی محفل کو بابرکت بنائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم۔ وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر: قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارة تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما تحب و ترضی۔ حضرات گرامی قدر، تواڈے لئی بھی امتحان ہے تے انشاءاللہ میرے لئی بھی امتحان ہے۔ میرے لئی اس طرح امتحان ہے کہ میں تواڈی طرح صرف سنن دی حد تک دعوت تے حاضر ہویا، اچانک ہی چلدیاں میسیج آیا بس تسی ہن سامعین اندر نہیں، تواڈا شمار خطبہ اندر ہو گیا۔ حضرت شاہ صاحب خطیب پاکستان، مناظر اسلام، سرپرست مرکزیہ استاذ محترم جناب سید محمد سبطین شاہ صاحب نقوی ایک دور دراز دا سفر کر کے تواڈی محبت واسطے بس جلدی تشریف لے آنے والے نے۔ دن پروگرام تقریباً 4 بجے 5 بجے مظفر گڑھ ختم ہویا، اتھوں چل کے مٹھے ٹوانے دے پروگرام واسطے تشریف لے آ رہے نے، اور مینوں امید ہے کہ تسی اپنی گھبراہٹ، اپنی گرمی، اپنا غصہ
انشاءاللہ دور کر کے محبت نال تشریف رکھو گے۔ یقیناً وقت کافی ہو چکے ہے اور علماء کرام دے خطابات بھی لا تعداد انگنت نہ کردیاں ہو چکے نے۔ اللہ تبارک و تعالیٰ تہاڈا بہنا علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ اندر قبول اور منظور فرمائے۔ جڑے ساتھی چل پھر رہے نے انہاں کے گزارش ہے کہ آؤ اللہ دے گھر تشریف رکھو۔ پوری کائنات دے اندر اے واحد او جگہ نے اللہ دے گھر جنہاں دے اندر آن تو بعد ایک مومن دے دل نو سکون ملدا ہے۔ میں انشاءاللہ شاہ صاحب دی آمد تو قبل محبت مصطفیٰ دے 3 تقاضے بیان کرنے نے، جلدی انشاءاللہ تساں غور کرنا ہے اپنے اندر اور میں غور کرنا ہے اپنے اندر۔ ہر بندے دا یہ دعویٰ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال مینو محبت دے، ہر مکتبہ فکر دا یہ دعویٰ ہے نبی پاک نال مینو محبت دے۔ اور اس بات اندر کوئی شک نہیں، میرا اور میری جماعت دا عقیدہ ہے کہ جس شخص دے دل اندر حضور دا پیار نہیں وہ بندہ مومن اور مسلمان سارے نہیں بولے۔ جس دل اندر حضور دا پیار نہیں، آپ دی محبت نہیں، آپ دی عقیدت نہیں، وہ بندہ مومن اور مسلمان ہو سکتا نہیں۔ آپ دی محبت، آپ دا پیار ایمان دا حصہ ہے، اور آپ دا جو پیار ہے، آپ دی محبت ہے، اس دے بارے جو آیت کریمہ میں تلاوت کی تھی نے، اللہ تبارک و تعالی نے پہلی آیت دے اندر اعلان فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا مومن بندیاں نو اپنی جان تو ود کے پیار کرنا چاہیے محمد دی ذات دے نال صلی اللہ سارے نہیں درود پڑھ رہے تھک گئے اور نبی پاک دا نام آئے۔ حضرت قاری صاحب فرما رہے سن پیغمبر تے درود پڑھیا کرو نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے مومنانو اپنی جان نالو ود کے پیار پیغمبر دی ذات نال ہونا چاہیے، جویں صحابہ کرام نو پیار ہے پیغمبر دی ذات دے نال۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے روایت صحیح البخاری اندر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ اندر ہاتھ پایا۔ توجہ میرے ور رکھنا خدا را، آنا جانا ترک فرما دو، تشریف رکھو حضرت شاہ صاحب دی آمد تک۔ حضرت عمر بن خطاب تے نبی پاک جا رہے نے، نبی پاک دے ہاتھ دے اندر حضرت عمر بن خطاب دا ہاتھ دے واہ صحابہ کرام تڑی عظمت تو قربان جاوا، جنہاں دے شب و روز پیغمبر دے نال، جنہاں دے دن بھی پیغمبر دے نال، جنہاں دیاں راتاں بھی پیغمبر دے نال، جنہاں دیاں نمازاں بھی پیغمبر دے نال، جنہاں دا سفر بھی پیغمبر دے نال، جنہ دے حضر بھی پیغمبر دے نال۔ نبی پاک مکے اندر نے، صحابہ مکہ اندر نے، نبی پاک مدینے اندر نے، صحابہ مدینے اندر نے۔ واہ صحابہ میں تڑی عظمت تو قربان جاواں، اگر نبی پاک امن دے اندر نے، صحابہ امن دے نال نبی پاک دے نال نے، اگر میرے نبی پاک جنگ دی حالت دے اندر نے، صحابہ کرام جنگ دی حالت دے اندر پیغمبر دے نال نے۔ آئیے توجہ کرنا، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا ہاتھ پڑے ہے میرے پیغمبر نے تے نبی پاک فرماندے نے اے عمر بن خطاب جی محبوب جی، فرمایا ساڈے نال کتنا پیار کر دے ہو، کتنی محبت کر دے ہو۔ حضرت عمر بن خطاب فرماندے نے محبوبہ ساری کائنات تو بڑھ کے تے اپنی جان تو گھٹ، اپنی جان تو ود نہیں۔ نبی پاک فرماندے نے اے عمر بن خطاب اگر اپنی جان تو ود کے میرے نال محبت نہیں پھر سمجھ لے تو کامل مومن تے ایماندار نہیں۔ حضرت عمر بن خطاب فرماتے نے محبوبہ اگر انج گل ہے حضرت عمر نو اپنی جان تو بھی ود کے پیار محمد دی ذات دے نال ہے۔ جو میں پیغام دینا چاہنا اللہ فرماتے نے
النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ پاک فرماندے نے پیغمبر دے نال محبت مومناں نو اپنی جان تو ود کے، اپنے جگر تو ود کے، اپنی جان تو ود کے پیار پیغمبر دی ذات نال ہونا چاہیے۔ دوسرا مقام قرآن پاک دا اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموہا و تجارت تخشون کسادہا و مساکن ترضونہا احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ سارے نہیں بولے اونچی کو سبحان اللہ۔ اللہ دی قسم خطابت واسطے نہیں، وقت پاس واسطے نہیں، میں تانوں اے بات دعوے نال کہہ سکدا ہوں، اوہی وقت قیمتی ہے جو اللہ دے گھر اندر گزر جائے۔ وقت تے گھر اپنے اندر بھی گزر جانا ہے، وقت تے دارے تے بھی گزر جانا ہے، وقت تے بیٹھک تے بھی گزر جانا ہے، وقت تے اپنے گھر اندر چرپائی تے بھی گزر جانا ہے، لیکن وہی وقت قیمتی ہے جو اللہ دے گھر اندر گزر جائے۔ آئیے توجہ کرنا، ایک گل بیان ہو چکی کہ نبی پاک نال محبت، نبی پاک نال پیار ہر مکتبہ فکر دا دعویٰ ہے۔ اہل حدیث ہوئے تے او بھی آمدہ ہے مینوں پیغمبر نال پیار اپنی جان تو ود گئے۔ اگر بریلوی مکتبہ فکر دا دوست اور ساتھی ہوئے وہ بھی کہندہ ہے مینوں پیار پیغمبر دی ذات نال اپنی جان تو ود گئے۔ اگر دیوبندی مکتبہ فکر دا ساتھی ہوئے وہ بھی آمدہ ہے مینوں پیار پیغمبر دی ذات نال اپنی جان تو ود گئے۔ میں تین تقاضے بیان کرنا چاہنا، تسی توجہ کرنا، جیڑا بندہ وہ تین تقاضے پورے کر دے وہ سمجھے کہ واقعی اپنے دعوی محبت دے اندر سچائے۔ تے جنہیں انہاں تنہ دے اندر کوتاہی کی تھی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے وہ تین تقاضے پورے نہ کیتے، وہ بندہ اپنے دعوے تے غور کرے، اپنی محبت تے غور کرے، اپنی الفت تے غور کرے۔ صرف زبانی کلامی نہیں، اصل بات بننی ہے کہ جڑا بندہ پیغمبر نال پیار کردہ ہے وہ تقاضے پورے کردہ ہے یا نہیں کردہ۔ پہلا تقاضا کی ہے توجہ کرنا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ تبارک و تعالیٰ فرماندے نے جدا دعویٰ ہے کہ مینوں پیغمبر نال پیار ہے، اس اندر ایک وصف اے ہونا چاہیے کہ دلوں اور جانوں پوری کائنات تو بڑھ کے ادب احترام کرے جناب محمد دا صلی اللہ علیہ وسلم دا، آپ دا ادب و احترام کرے، نبی پاک دا ادب کرے۔ جڑا بندہ آپ دا ادب کر دے، آپ دی ذات دا بھی ادب کر دے، آپ دی بات دا بھی ادب کر دے، آپ دے نام دا بھی ادب کر دے، آپ دے اہل بیت دا بھی ادب کر دے، آپ دے صحابہ دا بھی ادب کر دے، آپ دی بنات دا بھی ادب کر دے، آپ دے بیٹیاں دا بھی ادب کر دے۔ جاؤ میرا اور میری جماعت دا عقیدہ نوٹ کر کے لے جاؤ، اللہ ذوالجلال دی قسم ہے غلط سنے ہوئے گا، وہابی پیغمبر دا ادب نہیں کر دے، آپ دا احترام نہیں کر دے۔ میرا اور میری جماعت دا کی دے جس جگہ تے میرے پیغمبر دا قدم لگ جائے اس مٹی دا احترام کرنا بھی واجب ہے۔ اللہ فرماتے ہیں النبی اولا بالمؤمنین من انفسہم و ازواجہ امہاتہم۔ توجہ کر دے جا
جانا آپ دا ادب اور صحابہ کرام نے کتنا احترام کیتا پیغمبر دی ذات دا توجہ کرنا پھر میں آخر تے دعوت فکر بھی دینا چاہنا آپ دا کتنا احترام کیتا صحابہ کرام نے حضرت ثابت بن قیس اس آیت دے نازل ہون تو بعد یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے مومنو جدو نبی پاک موجود ہون اے صحابہ کرام اپنی آواز نو بلند نہ کیتا کرو اپنے والیوم تے اپنی آواز نو بلند نہ کیتا کرو جدو آیت نازل ہوئی ہے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی محفل پاک دے اندر آپ دے مسجد دے اندر حاضر نہیں ہو رہے چند دن گزرے تے نبی پاک پوچھتے نے صحابہ کرام دی یا رسول اللہ فرمایا ثابت بن قیس نظر نہیں آندے فرمایا محبوبہ پتہ نہیں کتھے نے آپ نے اپنے پروانے نو بھیجیا جاؤ پتہ کر کے آؤ حضرت غالباً انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت ثابت بن قیس دے گھر آئے حضرت ثابت بن قیس نے نیوی پائی ہے تے زارو قطار روئی جا رہے ہیں صحابی آندہ اے ثابت بن قیس تو انہوں نبی پاک نے یاد فرمایا ہے تے کیوں رو رہے ہو وجہ کی ہے حضرت ثابت بن قیس فرماندے نے جاؤ چلے جاؤ میں نہیں آ سکدا میرا شمار تے جہنمی اندر ہو گیا ہے میرے اعمال تے برباد ہو گئے نے میری آواز اچھی ہے فطرتاً اچھی ہے جاؤ میں نہیں آ سکدا صحابی پیغام لے کے واپس آیا نبی پاک نو پیغام دیتا آپ فرماندے نے جاؤ ثابت بن قیس نو کہہ دو تو جہنمی نہیں بلکہ رب نے تیرے تے جنت واجب فرما دیتی ہے تو آیا کر تیرے دل اندر بھی ادب مصطفیٰ ہے تیری زبان تے بھی ادب مصطفیٰ ہے تیری آواز فطرتاً بلند ہے آؤ لوگوں میرا اور میری جماعت دا کی دا سنو جڑا بندہ پیغمبر دا ادب و احترام دل و جانو کرے وہ واقعی محبت دے اندر سچا ہے اور میں ایک حدیث سنانا چاہنا تے تینوں پوچھنا چاہنا کہ نبی پاک دا مؤدب کون ہے آپ دا احترام کرنے والا کون ہے اے صلح حدیبیہ دی شرائط لکھی جا رہی نے تے صلح حدیبیہ دا پہلا جو ہنسہ ہے پہلی عبارت ہے وہ لکھی جا رہی ہے کہ اے صلح محمد الرسول اللہ ما بین مشرکین مکہ اے انہاں دے درمیان صلح ہو رہی ہے مشرکین مکہ کہنے لگے محمد الرسول اللہ کٹ دیتا جائے اسی تے محمد نو اللہ دا رسول من دے کائی نہیں اتھے محمد بن عبداللہ لکھیا جائے اگر محمد الرسول اللہ من لیا جائے تے اختلاف گادا اگر محمد الرسول اللہ من لیا جائے تے جنگ کا دیتے لڑائی تے جھگڑے گادے آپ فرماتے نے اے علی مولا علی رضی اللہ تعالیٰ نے میرا نام کٹ دو حضرت علی فرماتے نے اے محبوبہ اے قلم لیو تے آپ خود اپنے نام تے سیائی پھیرو نام کٹو علی دے ہاتھ اندر جرت نہیں کہ پیغمبر دے نام دے اتے سیائی پھیرے اور نوجوانوں بزرگوں میری دعوت تے غور کرو اللہ ذوالجلال دی قسم ہے اسی آپ دے میلاد دے منکر نہیں اسی آپ دی ولادت دے منکر نہیں اسی آپ دی پیدائش دے منکر نہیں اسی کدے منکراں اسی آنے اللہ دے بندو ایک من دا کیک ہوئے اتے نام محمد لکھیا ہوئے تے مولوی چھری چلا کے آپ دا نام کٹ کے کیک کھا جائے انہوں ادب نہیں آکھیا جاندہ آپ دے نام دی جھنڈیاں بنیا ہوون انہاں جھنڈیاں نو گلیاں اندر لگا کے 12 ربیع الاول نو سجا کے 13 ربیع الاول نو پیران دے اندر رون دیا جائے انہوں ادب نہیں آکھیا جاندہ وہ لوگوں ساڑی دعوت تے غور کرو اسی کی پیغام دینا چاہنے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے نوجوان دا پیغام کیے تو آنا میں ادب کرنا وہابی بے ادب آئے وہابی بے پیر آئے اہل حدیث ادب نہیں کر دے میں تیرا کیویں ادب مننا 12 ربیع الاول نو ایک چوک دے اندر پیغمبر دا روزہ بنانا ہے 13 ربیع الاول نو توڑ دینا ہے میں پوچھنا چاہنا پہلی گل کہ روزہ بنانا نہیں سی یہ بنا دیتا تھے پھر توڑنا نہیں سی یہ ساڑھے کول بنوانا چاہنا ہے آندہ ہے تسی کیوں نہیں روزہ بنام دے اسی آنیا روزہ بنان واسطے پہلے جگہ تے پیش کرو کتھے بنائیے جتھے پیغمبر دا روزہ بنے آپ نے اپنی حالات زندگی دے اندر نبی پاک نے منبر تے کھڑے ہو کے فرمایا ما بین
ان بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اللہ پاک نے میرے ممبر تو لے کے میرے حجرے تک ساری جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا ہے۔ پہلی وجہ بات مختصر کراں، آپ دا ادب کیتا جائے، آپ دا احترام کیتا جائے۔ دوسری جناب تقاضا کیے پیغمبر دی محبت دا، اگر وقت آئے جان پیش کرندہ، اگر وقت آئے مال پیش کرندہ، تے ایک مومن مسلمان نو پچھا نہیں ہٹنا چاہیدہ۔ آپ دی نبوت دے، آپ دی رسالت دے، آپ دی ختم نبوت دے، اگر جان پیش کرندہ موقع ملے تے جان پیش کر دے۔ اللہ دی قسم ہے ساڑی جان صدیق اکبر تو قیمتی نہیں، ساڑی جان صحابہ کرام تو قیمتی نہیں۔ آپ تے جان اور مال قربیش کیتا جائے، اے جنگ احد دا موقع ہے، صحابہ کرام نبی پاک دے اگے کھڑے نے، 12 صحابہ کرام نے این شہید ہوندے جا رہے نے، ہوندے جا رہے نے، ہوندے جا رہے نے۔ جدو 11 صحابہ شہید ہو گئے، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اپنا سینہ پیغمبر دے اگے کر کے کھڑے نے، تے نبی پاک بار بار اتاؤ کے ویکھنا چاہتے نے کہ کافران دی کی پلان ہے۔ حضرت طلحہ فرماندے نے محبوبا تسی میرے پیچھے رو، سامنے نہ آو، جیڑا تیر آمدے او حضرت طلحہ دے سینے تے لگ جائے پر میرے پیغمبر نو نہ چھو سکے۔ آپ تے مال بھی قربان کیتا جائے، آپ تے جان بھی قربان کیتا جائے۔ اہل حدیثوں آئیدہ پروگرام سیرت امام اہل حدیث کانفرنس، اللہ دی قسم ہے تھوڑا آمنا بھی ضائع نہیں، تھوڑا سفر کرنا بھی ضائع نہیں، تھوڑا جلسے اندر بینا بھی ضائع نہیں، تھوڑا وقت دینا بھی ضائع نہیں، تھوڑا پیسہ دینا بھی ضائع نہیں، تھوڑا حالات دے گرمی سردی دے تقاضیاں تو ہٹ کے جان مال تے وقت لا کے آئی دے اس پروگرام اندر بینا سیرت امام اہل حدیث کانفرنس ہے، نبی پاک دی سیرت دا پروگرام ہے۔ آپ تے جان پیش کرو، آپ تے مال پیش کرو۔ آخری گل کرنا چاہنا، توجہ کرنا، آخری تقاضا کیے پیغمبر دا، اللہ فرماتے نے کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ آخری تقاضا میرے پیغمبر دا، حسب وعدہ انہاں دی آمد تک کی میں تو انہوں آرے لانا سی وہ میں لا دیتا ہے انشاءاللہ ہون او جانن تے تسی جانو۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔